اللہ دے پاک نبی ساکوں اے سمجھو تساں وی او دعا دا اختیار استعمال کیتے یا نہیں؟ اے میری امت پسینے غرق ہوئے میں محمد کے گوارا نہیں، اے میری امت روے میں محمد کے گوارا نہیں، اے میری امت زمین دے اتے گرم زمین تے کھڑی ہوئے میں پیغمبر کے گوارا نہیں۔ امام کائنات نے فرمایا ایشا آدم نبی تو لے کے حضرت عیسیٰ نبی تک سارے نبی اپنے آپ نو پیش کر رہے ہو سن تے رب نفسی کھڑے آدھے ہو سن۔ اب میں ہماری اس کانفرنس کے آخری خطیب محبوب عوام خطیب ہر دل عزیز جانی پہچانی شخصیت محبوب عوام حضرت مولانا قاری یاسین حیدر صاحب کو دعوت دیتا ہوں۔ ان کی بیان سے پہلے بیداری کا ثبوت دیں بھائی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، مسلک حق اہل حدیث، شان مصطفیٰ، رہبر مصطفیٰ، اخلاق مصطفیٰ، کردار مصطفیٰ حضرت مولانا قاری یاسین حیدر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بڑایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زبن۔ ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء اجمل الانبیاء احسن الانبیاء اکرم الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیماً کثیر دی پاکیزہ ہستی تھے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، عزیزوں، با مقصد خطاب تساں احباب میرے تو قبل سماعت فرما چکے ہو۔ اللہ تبارک و تعالی شیخ محترم دی با مقصد گفتگو اپنی بارگاہ عالیہ قبول فرماوے اور انہاں واسطے ساڈے واسطے نجات دا ذریعہ بناوے، اور اللہ تعالی اساں سارے کو سمجھن دی اور عمل کرن دی توفیق بخش۔
قرآن مجید دی جڑی آیت کریمہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت مقدسہ دے اندر اللہ رب کائنات نے نبی کریم علیہ السلام دی آمد دا، آپ دی بیست دا، آپ دی تشریف آوری دا ذکر فرمائے، اور نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چند اوصاف دا ذکر فرمائے، آپ دے چند خوبیاں دا ذکر فرمائے۔ ویسے نبی کریم علیہ السلام بے شمار خوبیاں دے مالک ہیں، بے شمار اوصاف حمیدہ دے مالک ہیں۔ کوئی ایسی خصلت، کوئی ایسی بات جے کو خوبی آکھیا ونجے وہ نبی علیہ السلام وچ موجود نہ ہوئے، یہ ناممکن ہے۔ ہر خوبی، ہر اچھی بات، ہر اچھا مزاج، ہر اچھی عادت نبی کریم علیہ السلام دے زندگی دا حصہ ہے۔ اللہ نے بڑیاں خوبیاں دچا، اور اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ساکو جڑی بات سمجھائی ہے وہ یہ ہے کہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، کہ تمہارے واسطے ضروری ہے کہ تساں نبی کریم علیہ السلام دی زندگی کو اپنے واسطے بہترین نمونہ بڑھاؤ، یعنی انہاں دی صفات کو اپنے واسطے نمونہ بڑھاؤ، انہاں دے خوبیاں کو اپنے واسطے نمونہ بڑھاؤ، انہاں دی عادات، انہاں دے خصائل، انہاں دے شمائل، جو انہاں دا مزاج آئی، انہاں دی دعوت آئی، انہاں دا انداز تکلم آئی، انہاں دا اخلاق آئی، انہاں دا جو کردار آئی اور انہاں دی جو گفتار آئی، وہ کو اپنے واسطے نمونہ بڑھاؤ۔ جناب نبی کریم علیہ السلام دیاں صفتاں، آپ دیاں عادتاں، آپ دا اخلاق، آپ دا کردار، آپ دیاں خوبیاں اتنا پیاریاں ہن کہ اللہ تبارک و تعالی نے مکہ مکرمہ دی اور عرب دی کایا پلٹ دیتی، رب نے انہاں دا مقدر تبدیل کر دیتا، رب نے انہاں اندر انقلاب پیدا کر دیتا نبی علیہ السلام دے خوبیاں دی وجہ تو، آپ دے صفات دی وجہ تو، آپ دے اوصاف دی وجہ تو۔ قرآن مجید دی جو آیت کریمہ تمہارے سامنے پڑھی ہم، اس آیت کریمہ اللہ رب کائنات نے آپ دے 4 اوصاف دا ذکر کیتے، لیکن مختصر وقت بھی کافی گزر چکے، میں تساں احباب دے سامنے انہاں 4 خوبیاں دے وچوں ایک خوبی جناب رسول کریم علیہ السلام دی تمہارے سامنے رکھنا چاہنا، ذکر کرنا چاہنا۔ نیت یہ ہے کہ اگر کہیں امتی کو، کہیں مسلمان کو، اگر کسی میرے دوست کو نبی علیہ السلام دی یہ عادت مبارکہ اور آپ دی یہ صفت اور آپ دی یہ خوبی اگر سمجھ آ گئی اور وہ مسلمان بھائی نے اپنی زندگی دے اندر نبی علیہ السلام دی خوبی کو پاون دی کوشش کی تھی، امید ہے انشاءاللہ واسق امید ہے کہ سادہ توڑا ایتھا مل باہن بھی سجایا ہوئے سی، اور جنہ دوستہ نے خرچ کیتے، محنت کیتی ہے، تعاون کیتے، اللہ انہاں دا اے تعاون کرنا بھی قبول کرے سی۔ لیکن کیڑے ویلے جیڑے ویلے اساڑے اندر تبدیلی آسی، اسا نبی علیہ السلام دے خوبیاں اور آپ دے صفتیں دے مطابق اپنی زندگی بسر کرے سو، انہاں دے وچوں جڑی بات میں دسنا چاہنا وہ یہ ہے، پہلے ذرا قرآن کریم دی آیت کریمہ سنو۔ اللہ تعالی نے فرمائے اے لوگو اسا تواڈے وچ ایک ایسا رسول بھیجے سے جیڑا رسول تواڈے وچوں آئے، تواڈے ہی وچوں آئے۔ اور دوسری خوبی یہ ہے
کہ جڑی تو کو تکلیف ہوئے تواری تکلیف اسا رسول ایسا بھیجے سے توادو جڑا تواری تکلیف کو محسوس کریں دے اور اندے اوتے تواری تکلیف بڑی مشکل گزر دی ہے. اور تریجی خوبی یہ ہے کہ وہ توڑے ایمان دا حریص ہے، حرص، جذبہ، ارادہ، انہاں دی کوشش ہے کہ تساں ایماندار بن ویں. اور چوتھی خوبی یہ ہے کہ وہ توڑے نال ایمانداراں نال مہربان بھی بڑا ہے. میں اور جڑی بات انہاں وچوں دسنا چاہنا وہ یہ ہے کہ تواری تکلیف، توجہ میرے وال رہے، تواری تکلیف ما انتم، تواری تکلیف اے آخری امت دے لوگوں، تواری پریشانی، تواری ازمائش، توارا سیلاب زدہ ہونا، توارا نقصان، تواری بیماری، تواری پریشانی علی کیفیت نبی کریم علیہ السلام دے دل تے گران گزر دی، مشکل گزر دی. اندے ہوتے مثالہ موجود ہیں تھوڑا جیاں اگر تساں انہیں دل کھلا کرو تے بات سمجھ آسی. نبی کریم علیہ السلام نے فرمائے میری امت دے لوگو، نہیں یہ نہیں وہ جی میں پہلے سے نا بغیر سوردے میں بول رہا سا وہ ٹھیک ہے، تمہید علی ماحول پوری تقریر سے جی میں تمہید ایسی ہونی سیٹ کر دو. نبی کریم علیہ السلام اور سیٹ کرو جی میں پہلے سے. ہون ساری تکلیف نبی علیہ السلام تیں گران گزر دیئے، ان دی پہلی دلیل نبی کریم علیہ السلام نے فرمائے میری امت دے لوگو، جی اساں سارے امت ہیں نا نبی پاک دی، ساکو نبی سے مخاطب فرمائے اے میری امت دے لوگو، جڑے ویلے شام ہوئے سورج غروب ہون لگے تا سورج غروب ہون لگے تے مغرب دا وقت ہون لگے، جی ول کی کرنا چاہیے ہے. نبی کریم علیہ السلام نے فرمائے میری امت دے لوگو، سورج غروب ہون دے بعد، شام ہون دے بعد، مغرب ہون دے بعد اپنے چھوٹے چھوٹے بالیں بچیں تے اپنے اولادیں دا خیال کیتا کرو تے اپنے قریب رکھیا کرو تے کنٹرول کیتا کرو. اللہ دے نبی وجہ کیا ہے؟ آپ نے فرمائے مغرب دے بعد، سورج غروب ہون دے بعد زمین دے وچوں موزی جانوریں دے نکلن دا وقت ہوندے. تو انہوں سمجھ آ رہی ہے میری گل؟ آ رہی ہے؟ مغرب تو بعد رات دے ٹائم اندھیرا جدوں ہو جاوے، ول سانپ تے نانگ تے بچھو تے وٹھوئیں تے مکوڑے تے موزی جانور انہاں دے باہر آون دا وقت ہوندے، انہاں دے باہر زمین دے وچوں نکلن دا وقت ہوندے. نبی کریم علیہ السلام نے فرمائے اپنے چھوٹے چھوٹے بالیں تے بچیں دا خیال کیتا کرو، اے نہ ہوئے باہر ودے ہوئن اندھیرے جو ودے ہوئن تے او موزی جانور توڑے بالیں کو ڈنگ مار دے وین یا تکلیف چا پہنچاوین، توڑے بالیں کو تکلیف جڑی ہو سی این دے بدلے چا کو بھی تکلیف ہو سی تے جڑی کو تے توڑے بالیں کو تکلیف ہو سی، توڑی تکلیف میں محمد کریم کے برداشت نہ ہو سی. کتنی بڑی بات، توڑے بالیں کو موزی بلا ڈنگ مارے میرے تو برداشت نہ ہو سی. ہی واسطے اللہ کریم نے فرمائے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. یہ
آپ دی خوبی میں پوری تقریر نا صرف آپ دی یہ خوبی ذکر کرانگا. جڑے پروانے دیوانے میرے پیغمبر دے نے او اس گل نو سمجھن تے سارے معاشرے دی گل بات نبی پاک دی اس ایک صفت اندر موجود ہے. اگر تسا سمجھو ادھر ویکھیا جی. نبی کریم علیہ السلام نے فرمایا ہاں بھائی تساں جڑے ویلے زمین وچ کوئی سوراخ ویکھو اس سوراخ اندر پیشاب نہ کریا کرو. کتنی بڑی بات. نبی کریم علیہ السلام نے فرمائے جیڑا سوراخ دیکھو پیشاب نہ کیتا کرو اے نہ ہوئے کہ وہ اللہ دی کہیں غیر بھی مخلوق دا گھر ہوئے جنات دا گھر ہوئے یا کسے موزی مخلوق دا گھر ہوئے تے وہ پیشاب دی وجہ تو کو تکلیف دے وے تو آدھی تکلیف میں محمد کریم کے برداشت نہیں ہوندی. ہی واسطے اللہ کریم نے فرمائے ایسا پیغمبر عطا فرمائے ایسا پیغمبر عطا فرمائے جن دی آمد ہوئی ہے جن دی بیست ہوئی ہے جے کو نبوت ملی ہے جے کو ختم نبوت ملی ہے. اللہ دے پاک نبی دیاں بے شمار صفتاں ہیں لیکن انہاں دے وچوں بہترین صفت آئی عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. کنیاں گلاں ہو گئی ہیں میرے ول ویکھو کنیاں. تسی جا کے سو جانا ہے تے میں لمبا سفر کرنا ہے تقریباً 5 گھنٹے دا. انشاءاللہ اللہ مینوں بھی اپنی رحمت وچ رکھے گا تے تانوں بھی اللہ اپنی رحمت وچ رکھے. میرے وقت نو تساں ضائع نہ کرو تواڈے وقت نو میں انشاءاللہ ضائع نہیں کرانگا. کوشش کرو تاڑی تالی 2 ہتھاں نال وجدی ہے. کچھ میں محنت کرانگا کہ تواڈا وقت ضائع نہ ہوئے کچھ تسی بھی توجہ کرو گے. میرے نبی پاک دی یہ ایک صفت 15ویں صدی گزر چکی ہے 16ویں صدی شروع ہے 15ویں صدی شروع ہے. نبی کریم علیہ السلام نے ساڈا بڑا احساس کیتا ہے. بال ساڈے اولاد ساڈی فکر نبی پاک. تیسری گل سنیا جے نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت نے لوگوں جی سنیا آپ نے فرمائے جڑے ویلے سمن لگو رات دا جڑے ویلے سمن لگو اپنے گھریں دے اندر جڑے چراغ تے لالٹین جلدے پین انہاں لالٹینہ تے چراغاں کو بند کر کے سمائے اے نہ ہوئے تساں سوم ونجو تواڈے گھر جڑے انہاں دیاں چھتاں کبالیں دیاں بنیاں ہوئے ہیں تے چھتاں دے اوتے چھڑیاں پیاں ہوئے ہیں تے تلے تساں پلالی تے تلے تساں بھوسے پاتے ہوئے ہیں تے جڑا دیوا تے لالٹین بل رہے ہیں تے ان دے اندر جڑی واٹ تے کپاس تے کپڑا تساں پاتا ہوئے ہیں ان دے اندر تیل بھی پاتا ہوئے ہیں. اے نہ ہوئے رات دا تساں ستے ہوئے ہو تے کوئی جانور آوے بلی دا جانور آوے آ کر کے کوئی چوہے دا جانور آوے آ کر کے لالٹین نال ہیرا پھیری کرے حرکت کرے لالٹین کو گرا دے تے او تیل گر ونجے تے او جڑی وٹ پئی چلدی ہوندی ہے او وٹ بھی تلے گر جاوے. اے نہ ہوئے تواڈا کمرہ تے تواڈی جھونپڑی تے تواڈا گھر سڑ راکھ ہو ونجے تے تواڈا کو تکلیف ہوئے تواڈا گھر جلنے تو کو تکلیف ہوئے میں محمد کے برداشت نہیں ہوتی. کچھ سمجھ آ رہے ہیں یہ میرے نبی نے جنہاں دا تذکرہ ربیع الاول یہ میرے نبی دی سیرت گھر سادہ احساس نبی پاک. بھائی جان ذرا میرے وال ویکھیا جی میں ہاتھ بان کے عرض کرانگا سانوں بھی کسی دا احساس ہے کہ نہیں. اگر میں درندیاں دی طرح ہاں جانوراں دی طرح پتھر دل ہاں دیوار دی طرح مینوں کسے دے رون دا کسے دے بکھے سون دا کسے یتیم دا کسے غریب دا
اگر مینو احساس نہیں، یہ مطلب ہے میں مردہ، میں زندہ نہیں۔ نماز بعد چ، روزہ بعد چ، حج بعد چ، زکات بعد چ، تلاوت بعد چ، ریاضت بعد چ، ایک دوجے دا احساس پہلے۔ معاشرے احساس نال بندن۔ اچھا اے دسو، نبی پاک نے فرمایا جڑے ویلے کوئی بندہ بیمار ہوئے تیمارداری کیتی کرو، فرمایا کہ نہیں؟ تیمارداری جان دیو، کیوں فرمایا؟ تاکہ ایک دوسرے دا احساس۔ جڑے ویلے کوئی بندہ مر ونجے والوں دے جنازے چ شرکت کیتی کرو، تاکہ ایک دوجے دا۔ نماز جماعت نال پڑھن دا حکم ہے یا نہیں؟ تاکہ سارے محلے والے پنڈ والے آویں تے انہاں کو ایک دوجے دی بھوک تس دا پتہ لگے تے احساس ہوئے۔ سمجھ آئی کہ نہیں؟ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا زکوٰۃ دیتی کرو، کیوں؟ جنہاں نو دیو گے سمجھ لو انہاں دا احساس جو کرے گا وہی زکوٰۃ دے گا نا، عشر دیا کرو۔ جڑا احساس کرے گا وہی عشر دے گا نا، صدقہ کریا کرو۔ اسلام ضابطہ حیات ہے۔ میرے نبی کریم علیہ السلام پوری امت دا احساس کرے دین، توجہ میرے وال، میرے نبی کریم اپنی امت دا احساس کرے دین، آپ اپنی امت دا احساس کرے دین۔ اے میرے پیغمبر دی خوبی آئی، اللہ پاک نے قرآن کریم میں چاہیے آباد سمجھائی۔ اللہ فرمے دے فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک۔ اللہ فرمائے دے میرے پیغمبر اگر تواڈے وچ احساس نہ ہویا، اگر تواڈے وچ نرمی تے لطافت نہ ہویا، اگر تواڈے وچ رحمت تے رافت نہ ہویا، اگر تواڈے وچ شفقت نہ ہویا، اگر تواڈے وچ محبت تے پیار نہ ہویا، اے ابو بکر تواڈے قریب نہ بیٹھا ہویا، اے حضرت عمر تواڈا مرید نہ بنیا بیٹھا ہویا، اے عثمان تے علی تواڈے قریب نہ ہویا، تواڈا حلقہ احباب تواڈے یاراں چ اضافہ، تواڈے وفادار ہیں میں اللہ نے ودھارا کیتے، ان دی وجہ آئی عزیز علیہ ما انتم، تواڈی صفاتیں تواڈی خوبی لوگاں دا درد اپنا درد سمجھ دے ہو، لوگاں دی تکلیف اپنی تکلیف سمجھ دے ہو۔ اللہ فرمے دے تو کو جڑا پیغمبر عطا کیتا وہ پوری امت دا بڑا احساس کریں دے۔ سمجھایا وے نہ پائے جو کیا کرنا چاہیے ہے، ادھر ویکھے جی کیا کرنا چاہیے ہے۔ ہن میں ایک اور گل کرن لگا، ایک گل تساں اگر نہ سنی سمجھو تسی کوئی گل ہی نہیں سنی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، میرے وال ویکھے جی، اللہ پاک نے ہر نبی کو ایک ایسی دعا دا اختیار دیتائی، میرے والے ویکھے جی، اللہ نے فرمایا ہی میرے نبیوں تواڈے اُتے جیڑے ویلے زندگی چ مشکل وقت آویں تساں دعا کرائے میں اللہ فوری قبول کرے سا۔ نبی پاک نے فرمائے سارے نبی دعا کرن اندر جلدی کیتی ہیں، سارے نبی دعا کر گئے کہ نہیں؟ آدم علیہ السلام دعا کیتی کہ نہ کیتی؟ ربنا ظلمنا انفسنا، کیتی کہ نہ کیتی؟ حضرت ایوب علیہ السلام دعا کر گئے وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ حضرت ایوب علیہ السلام دعا کر گئے رب انی مسنی الضر
وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ۔ نبی کریم فرمائیں ہر نبی کو اللہ نے دعا دا اختیار نتائی، لِكُلِّ نَبِيٍّ دعوة مستجابة، ہر نبی کو اللہ نے اختیار نتائی تے ہر نبی نے اپنی مشکل وقت دعا کرن اندر جلدی کر دیتی ہے۔ اللہ دے پاک نبی ساکوں اے سمجھو تساں وی او دعا دا اختیار استعمال کیتے یا نہیں؟ سمجھ آ رہی ہے سمجھ؟ نبی کریم علیہ السلام فرمائے عائشہ میں حالے اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا، دلوں ویکھیا جے میرے ول سونے ہو دعا اس ٹائم کرنی سی نا جس ٹائم مشکل وقت آوے۔ آپ نے فرمایا جی، تے سوال ہے وے کہ توڑے تے مشکل وقت نہیں آیا؟ نبی پاک نے فرمایا بڑے بڑے مشکل وقت آئیں، میں جڑے ویلے بیت اللہ دے قریب سجدے جونیا لوگ اٹھ دا اوج چاہ کے میرے جسم تے رکھ دیاں، لیکن میں دعا نہیں کی تھی۔ سمجھ آ رہی ہے؟ او وقت بھی آئی جڑے ویلے شیب ابی طالب میں 3 سال کھلے آسمان تلے بند رہ گیا، لوگاں نے میرا بائیکاٹ کیتا ہویا تے میں انولے بھی دعا بولو جڑے ویلے مکے وچوں میں کو کڈھیا گیا ہجرت پیا کرے نام رو کے میں واپس پیا وے نام تے اولے بھی میں دعا دا اختیار استعمال کہنا کیتا۔ لوگ شاعرہ دیان، لوگ ساحرہ دیان، لوگ جادوگرہ دیان، لوگ مجنونہ دیان، میری گردن چاہ کے کپڑا پاوے نا تے وٹ دے نا۔ اللہ دے پاک نبی وال کیا کیتا ہوئے؟ آپ نے فرمایا میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ اے میری عائشہ او وقت بھی آج جنا طیف دا بازار آئی، میرا جسم لولہا نہیں، سر میرا زخمی آئی، میں زید بن حارثہ دے کٹھے ہم اداس نامی بندے دے باغ چ لگا گیا تے اتھا باغ جڑا انگوریں دا باغ آئی، میں ان دی ٹیک لا کے بیٹھا ہم تے میرے جتی اچ اتنا رات تے خون آئی کہ میرا پیر میری جتی دے وچوں نکلن گوارا نہ کرن آئی۔ اللہ دے نبی کیا اولے دعا کیتیاں میں؟ آپ نے فرمائے نہیں۔ توجہ ہے، اللہ دی قسم چکدا لب کے لے آؤ اس طرح دی ہستی۔ اللہ دے نبی تساں والی نہیں کیتی نے وال کیڑے ویلے کرے سو دعا؟ آپ نے فرمائے بدر دا میدان اساں 313 سے او ہزارن سادے کے اسلحہ کہنا انہاں کے اسلحائی، لیکن میں والوی او دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ اللہ دے نبی کنا کرے سو دعا دا اختیار استعمال؟ اے جنی وڈی مشکلات توارے تے آئین، یہ ہون میں جملے بول رہے ہیں تے ہاتھ بندہ ذرا ایتھوں سنے آجے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میری عائشہ قیامت دا دن لگاؤ سی، میری امت دے جسم تے لباس کہنا ہو سی، اپنے بیگانے ہوئے ودے ہو سن، زمین تانبے دی طرح گرم ہو سی، سورج سوانیزے دے برابر ہو سی، کوئی کہیں کوئی یاد نہ کرے سی، اولے ایک ہستی ہو سی، میں محمد کریم ہو سا، اللہ دا عرش پکڑ کے میں اپنی این دعا دا استعمال کرے سا۔ لِكُلِّ نَبِيٍّ دَعْوَةً مُسْتَجَابَةً وَإِنِ اخْتَبَيْتُ دَعْوَتِي
شفاعت لامتی یوم القیامہ قیامت لڑی میں ترلا کرنا کھڑا ہو سا تے آکسا اللہ جڑی دعا دا اختیار میں کو دیتا آویں وہ دعا کرنا اللہ میری امت دا خیال فرما اللہ میری امت دا خیال فرما اے میری امت پسینے جغارک ہوئے میں محمد کے گوارا نہیں اے میری امت روے میں محمد کے گوارا نہیں اے میری امت زمین دے اتے گرم زمین تے کھڑی ہوئے میں پیغمبر کے گوارا نہیں امام کائنات نے فرمایا ایشا آدم نبی تو لے کے حضرت عیسیٰ نبی تک سارے نبی اپنے آپ نو پیش کر رہے ہو سن تے رب نفسی کھڑے آدھے ہو سن ایک میں محمد کریم ہو سن جڑا اللہ دی بارگاہ چ ہاتھ چاہ کے ہی کو نعرہ کھڑا مرے نہ ہو سن اللہم امتی اللہم امتی اے اللہ میری امت دا خیال کر آپ نے فرمائے جڑی خاص دعا اللہ نے میں پیغمبر کو عطا کی تھی او دعا بھی میں امت دے نہ کر چھوڑی اللہ نے سچ فرمائے عزیز علیہما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم آپ دا میلاد بعد وچ منایا کر پہلے آپ دی سیرت تے آپ دی صفت تے آپ دی تعلیم تے آپ دا پیغام سینے نہ للا اگر تم اپنی بڑھڑی امہ دا احساس نہیں کریں دا تیرے میلاد تے جلوس دا کیا فائدہ اگر اپنے ہمسائے دا احساس نہیں کریں دا والنبی دے عاشق صدامن دا کیا فائدہ اگر تو جانوریں دا احساس نہیں کریں دا والتے کو نبی دے امتی صدامن دا کیا فائدہ اللہ دے ایسا پیغمبر تو کو دیتا جیڑا پیغمبر تو دے درد کو اپنا درد سمجھ دے میں او دعا تو دے واسطے خاص رکھی صرف ایک خوبی دس رہے ہیں تو انہوں بار بار کیا یہ ساڑھے اندر ہے خوبی نہیں ہے تو پھر تو انہوں کوئی حق نہیں میرے نبی دا نام لو تو انہوں کوئی حق نہیں اپنے آپ نو عاشق رسول کہو تو انہوں کوئی حق نہیں نبی دا نام لو تے نبی پاک دی طرح تو آڑے اندر اگر نرمی نہیں احساس نہیں تو سمجھو تساں اسلام ہی نہیں سمجھیا نبی پاک دی بھیست ہی نہیں سمجھی یاد رکھے آجے اگلی گل سنو نبی علیہ السلام کو اللہ نے میرا ایک بات ہی کرنی ہے بس بات ختم اللہ نے میرے محبوب کو معراج کرائی آنکھو بے شک کرائی جسم سمیت کرائی آنکھو بے شک آپ دے وجود نو اللہ نے معراج کرائی انشاءاللہ پکی گل ہے نا نبی کریم معراج تے میں ان پورا واقعہ معراج دا نہیں سنانا لیکن گل اپنے موضوع والی دسنی گئے واپس آئے سمجھ آئی واپس آئے نبی نال ملاقات ویندی واری بھی تے واپس بھی جڑے ویلے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی السلام علیکم وعلیکم السلام ہاں جی سونے ہو آ رہے ہو واپسوں جی اے دسو اللہ نے تو انہوں کی دیتا ہے اللہ نے تو انہوں کی دیتا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ نے میں کو 50 نمازاں عطا کی چن کیا بات توفہ ویک تعلق ویک نسبتاں ویک عزتاں ویک تے توفہ ویک نماز حضرت موسیٰ علیہ السلام فرمائیں اللہ دے نبی تو آدھی امت دے پیوڑا دیچ میں نبی بن کے گیام میں کو بڑا تجربہ ہے تو آدھی امت دے پیوڑا دیتے ابا و اجداد تے دو نمازاں فرضاں صبح تے شام او دو نہ پڑھ سکتے ہیں تو آدھی امت 50 کی میں پڑھ سی
آپ نے فرمایا کیا کرنا چاہیے؟ کتنی بڑی بات ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آدھن ارجع الی ربک، اپنے رب کولوں واپس چلے جاؤ، فاسأل التخفیف، تے سوال کرو ہو سکدے اللہ نمازاں کم کر دے میں۔ ادھر ویکھیا جے 6ویں آسمان تے گل ہو رہی ہے، پھر 7واں آسمان، پھر سدرۃ المنتہا ہیں، پھر اللہ دا عرش، پھر اللہ دے عرش دے اتے، پھر حل اتنا لمبا سفر، 500 سال دا فاصلہ ایک تے دوجی چیز دے درمیان۔ میرے نبی کہہ سکدے سن نہیں ہون کون جاوے، نہیں جایا جاندہ، آپیں بھگتن گے پڑھن گے ٹھیک، ورنہ میں ذمہ دار تھا، نہیں انج نہیں کیا۔ میرے نبی پاک واپس چلے گئے، اللہ نے فرمایا واپس آ گئے ہو خیریت؟ آپ نے فرمایا موسیٰ علیہ السلام آکھ رہے سن کہ تواڈی امت 50 نہیں پڑھ سکتی، تساں مہربانی کرو کم کر دے ہو۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب 40 کر دیتیاں نے، چلو ٹھیک ہے، السلام علیکم وعلیکم السلام، 40 ہو گئے نا جی نا تواڈی امت 40 بھی نہیں پڑھ، ساڈے کرتوتاں کولو واقف سن موسیٰ علیہ السلام، کی خیال ہے انہاں 40 بھی نہیں پڑھنیاں، پھر کی کرنا چاہیے؟ پھر جاؤ، نبی پاک نے متھے تے تیور نہیں آندے، اللہ دے پاک پیغمبر دوبارہ لگے گئے، اللہ نے فرمائے والا گئے ہو جیا سونا والا گیا، کیا آکھن چاہندے ہو؟ حالانکہ اللہ دلی دے رات جاندہ، اللہ پیغمبر دی زبان کیا کھاون چاہندا تاکہ دنیا کائنات والے کو پتہ لگے رب اپنے محبوب نال کتنی محبت کریں دے۔ اللہ 40 نمازاں بھی میری امت نہیں پڑھ سکتی، ذرا کم کر دے میں آ۔ اللہ نے فرمائے میرا پیغمبر میں 3 نمازاں کر دیتی ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام نال واپسی ملاقات ہوئی، اللہ نے کی کیتا؟ اللہ نے 3 کر دیتی ہیں۔ مشکل ہے، پھر جاؤ، پھر جاؤ۔ اچھا والا آ گئے، مختصر کروں ادھر ویکھیا جے، والا آ گئے، اللہ نے فرمائے 20 کر دیچن، نہ صحیح تواڈی امت 20 بھی نہیں پڑھ سکتی۔ والا آ گئے، 50 ہن 40 ہوئن، 30 ہوئن، 20 ہوئن، 10 ہوئن، 4 چکر لگ گئے، کہیں دی خاطر، کہیں دی خاطر تے میں توانوں سوال کرداں تساں میرے پیغمبر دی خاطر کی کیتا ہے؟ جیڑے پیغمبر نے تواڈی خاطر 4 چکر لائے نے، تساں دسو، تواڈے پنڈ میں پہلی باری آیا، دسو میں ڈیرہ غازی خان والے نوں دساں دا جا کے تساں کی کیتا ہے؟ 4 چکر 10 ہو گئی نے، ہاں جی تواڈی امت 10 بھی نہیں پڑھ سکتی، جاؤ پھر۔ نبی کریم علیہ السلام فرمائے موسیٰ نبی میں کو ہون لحاظ اندے، میں اللہ کو آکھاں جو ڈا تو بھی کم کر، ہون دل نہیں آدھا بس ہون نہ۔ اچھا جے تواڈی امت ڈا نہ پڑھ سکی تے اللہ ناراض ہوئے سی، تے جے ناراض ہویا تے اللہ عذاب دے سی، اے تصور ذہن وچ رکھو۔ میرے نبی ڈر گئے، ہائے میری امت عذاب چاہے میں برداشت نہیں۔ آپ نے فرمایا میرا دل آدھے اللہ کام کر دے وے، لیکن میں ونیاں میں کو لحاظ اندے، توجہ میرے وال۔ اللہ کریم نے عرش تو اعلان فرمایا میرے محبوب میں تواڈے لحاظ کو بھی دیکھ گدے، تواڈے دل چ پیدا ہونا لے احساس کو بھی دیکھ گدے۔ میں 5 نمازاں کر دیتیاں، لیکن جیڑا قانون ہاں میرے رجسٹر جیڑیاں 50 لکھیاں گیاں، میں وہ 50 مٹیں دا نہیں، لکھیاں راوان دے ہو لا تبدیل لکلمات اللہ،
اساں اپنے قانون تبدیل نہیں کریں دے 50 لکھیا را سن تواڈے احساس دی برکت نال میں 5 کر دتن تے جیڑا جیڑا تواڈے کلمے پڑھن والا 5 پوریاں بڑے باقاعدگی دے نال پڑھدا را سی میں اللہ پاک ثواب پورے 50 دا عطا کرے سا سمجھ آئیے تساں سوچ رہے ہو وہ گے کہ اللہ بھلا کرے موسیٰ علیہ السلام دا ایک چکر ہور لوا دیندا کام بن جانا سی کی خیال ہے ایک ہور گل کراں ایتھے ادھر ویکھیا جی 5 پڑھو گے ثواب بولو جے 5 نہیں پڑھو گے تے عذاب بھی ہاں جی ایک گل ذرا ہولی کر رہے ہو 5 پڑھو گے تے ثواب بھی جے 5 چکاؤ گے ضائع کرو گے تے سزا بھی 50واں والی یاد رکھے آجے گل کرن دا مقصد ہے میرے نبی سائیں بار بار چکر لایا کہ نہ لایا کنہ واسطے بولو کنہ واسطے ہی واسطے اللہ کریم نے فرمائے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ آپ دی سیرت آپ دی زندگی ساڑے واسطے نمونہ ہے جو نبی پاک دیاں عادتاں ہن مزاج ہن او ساڑے اندر ہونے چاہی دیں جو خوبیاں ہن نبی پاک جاں او ساڑے چ ہونے چاہی دیں بھائی جان ایک گل توڑی ٹھیک ہے لیکن میں نو نظمہ ہوں یاد کوئی نہیں ٹھیک ہے نا جی پہلے ایک کدی کوئی نظم سی جڑی میرے کو لکھی ہوئی سی لیکن او ہون نا او ڈائری گم ہو گئی ہے تو وہ پھر لکھاں گے پھر سناواں گے انشاءاللہ معذرت اللہ تو انو برکت دے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ ساڑھے دوستان دی محنت قبول فرما اللہ اپنے اس گھر نو آباد فرما دن دگنی رات چگنی ترقی عطا فرما سنیا سنانا سننا قبول فرما عمل دی توفیق عطا فرما پیغمبر دی محبت نصیب فرما پیغمبر علیہ السلام دی سیرت سمجھن دی توفیق عطا فرما اے اللہ ساڑھے تے رحمت فرما اے اللہ ساڑھے گناہ معاف فرما سیلاب زدگان دی مدد فرما اے اللہ پانی نو روک دے میرے اللہ پانی نو روک دے اے اللہ پانی نو روک دے تیری طاقت نالی پانی چلے اے اللہ تو روک دے اللہ ساڑھی جرت نہیں ساڑھے گھر ساڑھے سارے معاملات ختم ہو گئے نے اللہ سانو معاف کر دے اللہ ساڑھے اتے رحمت فرما اللہ سانو ازمیشاں تو بچا اللہ دکھاں تو بچا اللہ جو بیمار نے شفا عطا فرما جو سیلاب اندر پھنسے نے اللہ انہاں نو نجات عطا فرما یا اللہ سانو سمجھ آ گئی ہے تو ساڑھے تے ناراض ہیں اللہ ساڑھے تے راضی ہو جا اللہ ساڑھے تے راضی ہو جا سانو ازمیشاں تو محفوظ فرما اپنے عذاباں تو محفوظ فرما دنیا آخرت دیاں بھلایاں نصیب فرما یا اللہ بے اولادہ نو نرینہ اولاد عطا فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا رب